عید آنی ہے نا تو اپنی بہناں اپنی بیٹیاں نو عید بھیجنی ہے تے جڑی پیکیاں تو عید آنی ہے نا وہ مائی نے پلو نہ بند کے رکھ لینی ہے کیوں میرے بھائی نے میرے ابا جی نے مینوں 2000 روپیہ عید بھیجی ہے وہ سارے محلے نو دسنا ہے پر شوہر دی کمائی 40 سال کھا کے تے آخر تے پتہ کی کہندی ہے جدوں آئیاں نا تیرے اگے تانوں پتہ ہی ہے کی کہندی ہے جدوں تے تیرے گھر آئیاں ویکھیا کچھ نہیں کھدا ہی کچھ نہیں یعنی 40 سال کمائی کھا کے بھی نہ شکری کر جانی پیکیاں تو 2000 عید آنی تے سارے محلے نو دسنا ابا جی نے 2000 عید بھیجی حضور نے فرمایا آؤ وجہ جدی وجہ تو عورتاں دوزخ وچ چلیاں گئیاں ایدا مطلب ہے شوہر راضی ہوئے تے بی بی جنت چ جانی ہے شوہر ناراض ہوئے تے بی بی دوزخ چ جانی ہے ایدا مطلب ہے ماں دے قدماں تھلے اولاد دی جنت ہے پر ماں دی جنت مڑ باپ کول ہے تے جتھے اپنی جنت دا ادب کرنا ہے اپنی جنت دی جنت دا بھی ادب کریا کدے غور کیتا جی ایڈی امیر مائی ساری زندگی کپڑے بابے دے دھوے ایڈی امیر مائی جے دے قدمہ تھلے جنت تے او جتیاں بابے دیاں پالش کرے ساری زندگی روٹی ساڑے باپ دی پکاوے ماں ساڑی ساری زندگی کپڑے ساڑے ابو دے دھوے او میں نے سچی دسے پڑھے لکھے ہو او جدیاں ماں بھی نوکریاں کرے اس ابے دی کی نہیں پشان ہوئے گی اللہ رب العزت نے ارشاد فرمایا لا اقسم بهذا البلد فرمایا میں نے قسم اس شہر مقدس دی اسی دنیا دارہ نے اپنی بات نو پختہ کرنا ہوئے تو اپنی بات نو پختہ کرنا واسطے اسی کسی معزز اور محترم چیز دا ذکر کریے انہوں قسم کیا جاتا ہے اسی قسم اس واسطے اٹھانے آن کہ ساڑی بات نو کوئی تسلیم کر لوے ساڑی بات پختہ ہو جائے مگر جدو اللہ کریم کسی چیز دی قسم اٹھاوے تے اودیاں دو وجہ ہوتی ہیں پہلی وجہ ایک کہ اللہ کریم اس چیز دی اہمیت دسنا چاہتا ہے جدی قسم رب اٹھا رہے تو کتنی عظمت والی چیز ہوگی کہ جدی اللہ قسم اٹھاوے ماں نو قسم اٹھاوے دی ضرورت پوے تو اپنے پتر دی قسم اٹھان دی کہنا میں نے بیٹے دی قسم ہے رب دا پتر کوئی نہیں وہ لم یلد ولم یولد شان والا ہے اللہ نے قرآن چے جتنیاں قسمہ اٹھائیاں تقریباً ساریاں حضور دی نسبت والیاں یا اللہ وجہ کی ہے فرمایا میرا پتر تے کوئی نہیں ماں پتر دی قسم اس تو چک دیئے کہ ماں نو پتر نالو پیارا کوئی نہیں فرمایا میں محمد دی قسم چک کے دسنا چاہنا میں نو محمد نالو پیارا کوئی نہیں اللہ کریم جی قسم اٹھاواں دی دو وجہ ایک او کہ جدی اللہ قسم اٹھا رہے ہو دی عظمت دسنا چاہ رہے اور دوسری وجہ قسم اٹھاواں تو بعد اللہ جڑی گل کرن لگے اللہ اس گل دی اہمیت نو دسنا چاہتا ہے کہ کتنی اہم بات ہے کہ رب بھی قسم اٹھا کے گل کر رہے اس مقام پہ اللہ کریم نے 3 قسمہ اٹھائیاں پہلی قسم ارشاد فرمایا لا اقسم بهذا البلد فرمایا میں نے قسم اس شہر مقدس دی شہر دا نام نہیں لیا فرمایا میں نے اس عظمت والے مقدس شہر دی قسم علماء نو اختلاف ہے کہ اللہ نے مکہ دی قسم اٹھائی کہ مدینہ دی قسم اٹھائی مگر حضرت علامہ شیخ عبدالحق محدث دہلی رحمت اللہ علیہ فرماد نے کہ چونکہ سورۃ البلد مکہ چ نازل ہوئی اس واسطے اللہ نے مکہ دی قسم اٹھائی علماء چ اختلاف بنیا کہ مکہ افضل ہے کہ مدینہ افضل ہے تو شیخ محقق نے فرمایا کہ قسم تے مکہ دی ہے مگر افضل مدینہ ہے حالانکہ چیز تے او مقدس تے عظمت والی ہونی چاہیے جدا اللہ قسم اٹھا رہے ہیں مگر آپ نے فرمایا کہ قسم مکہ دی ہے مگر افضل مدینہ ہے پوچھا وجہ کی ہے فرمایا وجہ اگلی آیت مبارکہ چی فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد فرمایا محبوبہ قسم شہر دی چیز شہر وچ تو وسنا ہے تو آپ نے فرمایا قسم دی وجہ حضور نے جتھے ماہی وسے او دی قسم ہے تو جد تک کملی والے مکے وس دے مکے دی قسم ہے جدو یار مدینے آ گیا ہن مدینے دی قسم ہے رب نے شہر دا نام نہیں لیا فرمایا جتھے ماہیا تو وسے
مینوں تے اس شہر دی قسم ہے اور جس محلے چ یار وسدا ہوئے محلہ بھی سونا لگدا ہے رب نے محلے نہیں پورے شہر دی قسم اٹھا لئی فرمایا لا اقسم بهذا البلد بلکہ فرمایا والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین فرمایا میں نے اس امین شہر دی قسم ہے رب نے اس شہر دا نام امین رکھ دیتا کیوں اتھے رب دا ایک امین وسدا ہے تو اس امین نہ رب نو اتنا پیار ہے کہ فرمایا وهذا البلد الامین فرمایا میں نے اس امین شہر دی قسم ہے رب نے پورے مکے دا نام ہی امین شہر رکھ دیتا کیوں اتھے رب دا ایک امین وسدا ہے اتھے رب دا ایک محبوب وسدا ہے تو اللہ نے اس شہر دی قسم اٹھائی فرمایا کیوں محبوبہ انہاں گلیاں نے تیرے پیراں دیاں تلیاں چوم لیاں وجہ ہے کہ گلیاں نے تیریاں تلیاں چوم لیاں رب نے گلی دی نہیں پورے شہر دی قسم اٹھا لئی گرامی قدر حضرات صرف آئی نہیں کہ اللہ نے قرآن چی یار دے شہر دی قسم اٹھائی بلکہ قرآن مجید چی اللہ نے فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقعا فوسطن به جمعا اللہ فرما مینوں قسم گھوڑے دی جدو گھوڑا دوڑ گئے عرض کیتی یا اللہ گھوڑے دی قسم اٹھا رہے ہیں فرمایا گھوڑے دی نہیں فرمایا گھوڑا جدو دوڑ گئے او دے ساواں چ جڑی ہوا آندی تے جاندی ہے اللہ فرماتا مینوں ہوا دی قسم ہے فرمایا گھوڑا جدو دوڑ گئے او دا سم پتھر تے لگ گئے وچوں چنگیاڑی اڑ دی ہے اللہ فرماتا مینوں اس چنگیاڑی دی قسم ہے فرمایا پھر گھوڑا دوڑ گئے او دا سم زمین تے لگ گئے وچوں دھوڑ دے ذرے اٹھ دے نے فرمایا مینوں نظریاں دی قسم ہے عرض کیتی یا اللہ والا ذکر اللہ اکبر ایڈا بڑا رب ہو کے تے گھوڑے دے پیر دی دھوڑ دی قسم پہ چکنا ہے اللہ فرمایا کہ کوئی عام گھوڑے نہیں کہ او گھوڑے نے جنہ تے بیٹھ کے محمد صحابہ جہاد کر جاندے نے عرض کیتی یا اللہ ہے تے پھر بھی گھوڑا ہی نا ہے تے جانور ہی نا تے رب سارا جگ تیریاں قسماں چک دے تے تو گھوڑے دے پیر دی دھوڑ دیاں قسماں چکنا ہے وجہ کی ہے اللہ نے وجہ قرآن چ جڑی بیان کیتی سنو تے لذت لبو پڑھیے قرآن کے سبحان اللہ کھو ایک باری جے تو سینج دی سبحان اللہ کہنی تھی تے مینوں فون تے دس دے میں تقریر سنا دیندا میرا سفر بچ جانا سی جنی سبحان اللہ جوڑ کے رکھی نا ساری مینوں دے دیو میں نال لے جاؤں کوئی زور نہیں لگایا تسی زور لگا کے بولو سبحان اللہ اے جڑا ہاتھ نہیں نہ پہ چکدا نال دا بیلی چک کے او دا ہاتھ اینی کچھ سبحان اللہ مدینے آواز جاوے یا اللہ جڑا اس تو کچھ بولے اس سے رمضان شریف ہے اپنی امی نال عمرہ کر کے آوے ہون سنے سٹیج والے جڑا اس تو کچھ بولے اس سال اپنے ابو نال حج کر کے آوے یا اللہ جڑا اس تو کچھ بولے اج رات سویں خواب وچ مدینے والا آپ آ جاوے تیرا کی جاندا جڑا اس تو کچھ بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ہن کام ایتھے رکھے پھر ہولا بولو کچھ بولو سبحان اللہ گلا خراب ہو جائے لوگ پوچھیں تیرے گلے نو کی ہو جائے آکھی کملی والے دیاں شانہ بیان ہو دیاں میں سبحان اللہ کہندا رہا اللہ نے رجا فرمایا بالعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقعا فوسطن به جمعا پروردگار نے فرمایا گھوڑے دے پیراں دی دھوڑ دی قسم ہے عرض کی دیا اللہ جانور دے پیراں دی دھوڑ دی قسم کیوں اٹھا رہے ہیں فرمایا دھوڑ دا تعلق گھوڑے دے سم نال سم دا تعلق گھوڑے دے پیراں نال پیراں دا تعلق گھوڑیاں نال گھوڑیاں دا تعلق پیٹ نال پیٹ دا تعلق کمر نال کمر دا تعلق کاٹھی نال کاٹھی تے صحابی بیٹھا ہے او دا تعلق محمد نال قسماں چکنیاں پہ جاندیاں اور رب نو محمد دے پیراں دی دھوڑ کنی کو سونی لگ دی ہوئے گی فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد فرمایا قسم اس واسطے وے کہ انہاں گلیاں نے تیرے تلیاں چوم لیاں نے اللہ نے رضا فرمایا ان اول بیت وضع للناس للذی بمکۃ مبارکا وہدی للعالمین ان الصفا والمروة من
شعائر اللہ فاتخذوا من مقام ابراہیم مصلی. حالہ مکہ چ مقام ابراہیم بھی ہے. مکہ وچ ان اول بیت وضع للناس کعبہ بھی ہے. مکے وچ ان صفا والمروہ من شعائر اللہ، صفا تے مروہ بھی نے. اتھے حجر اسود بھی ہے، اتھے مینا بھی ہے، اتھے مزدلفہ بھی ہے، اتھے عرفات دا میدان بھی ہے، اتھے لوگاں دا حج بھی ہوندا ہے. پر رب نے نہ کعبے دی قسم، نہ حجر اسود دی قسم، نہ صفا تے مروہ دی قسم، نہ حجر اسود دی قسم، نہ آب زمزم دی قسم. فرمایا قسم مکے دی چکی ہے، پر اینا وجہ تو نہیں کہ تھے کعبہ تے لوگاں دا حج ہوندا ہے. قسم چکا دی وجہ ہے کہ مایا تو بھی وسن آئے، سونیا تو وسن آئے. پتہ لگیا کعبے دی اپنی عظمت ہے، پر میرا نبی کعبے دا بھی کعبہ ہے، کعبے دا بھی کعبہ ہے. اعلیٰ حضرت فاضل بریلی نے ترجمہ جے فرمایا، آپ فرماتے نے کھائی قرآن نے کھا کے آئے گزرے کی قسم، کھائی قرآن کھا کے گزرے گزرے کی قسم، اس کفے پاکی حرمت پہ لاکھوں سلام، اس کفے پاکی حرمت پہ لاکھوں سلام. تو جے دا پنجابی جو ترجمہ کراؤ کہ پنجابی جو ترجمہ بنے گا، کملی والے دے راما تو قربان میں سونا جدروں گیا رنگ چڑھاؤں گیا، کملی والے دے راما تو قربان میں سونا جدروں گیا رنگ چڑھاؤں گیا. او دی عظمت نو بدیاں تے من. قرآن چ فرمایا ووالدین وما ولد، منو قسم باپ دی، والد دی قسم. الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھو. رب نے پورے قرآن چ ماں دیاں شاناں تے بڑیاں بیان کیتیاں، پر رب نے قرآن چ کدھر ماں دی قسم نہیں چکی. پر جدو آئی نا بابے دی واری تے اللہ نے قرآن چ فرمایا ووالد، فرمایا منو قسم باپ دی. رب نے دسیا کہ جگ میریاں قسمہ چک دے، میں باپ دی قسم چک کے دسنا چاہنا اس ابو دا حیا کری، یہ دا رب حیا کردا ہے. کتنے رب یار دے شہر دیاں قسمہ چکے، کتنے رب اس مٹی دی قسم اٹھا رہا جڑی صحابہ دے گھوڑے دے پیران نو لگ جاوے. آئی باپ دی باری تے اللہ نے فرما ووالد، فرما منو قسم باپ دی. کتنی عظمت والی وہ ہستی ہو جدی قسم رب اٹھاوے. میری ملت دے نوجوانوں کی نا جی گاؤں تھوتھیاں کلاں والے ہو، قرب و جماعت تون والے ہو. ماں تے باپ دی قدر پوچھنی تے کوئی رب دے قرآن کو لو پوچھے تے کوئی کملی والے کو لو پوچھے. پڑھاں قرآن رب دے کلام دے وچوں جیڑا رب نے ماں تے باپ دیاں شاناں قرآن چ بیان کیتیاں نے. بے مرشد نال میں کدے بولیا نہیں، جیڑا مرشد والا نا تے جیڑا مرشد مولا علی ہے او بندہ بولے سبحان اللہ. بہادر پوری تو سا ہورے نال لنگر بنایا کہ نہیں بنایا جی؟ کہندے نے جی بنایا. او ہن تے سبحان اللہ بولو بھائی لنگر بنایا تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو، بندہ سبحان اللہ کہہ جو ہو جاتا ہے. تے جدی امی نے دس کے بھیجیا ہے کہ تو پلی آئی کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ. جدا کھائیے او دا ہی گائیے، جڑا کمائی تے پالدا ہے او ہاتھ نیواں رکھے، جدا لنگر مدینے آوندا اونچا بولے سبحان اللہ. اللہ نے رضا فرمایا وقضى ربك ألا تعبدوا
إلا إياه وبالوالدين إحسانا وإذا أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك إلي المصير فاعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا. قرآن مجید دیاں 4 آیات پڑھیاں. ان چاروں آیات وچ اللہ نے فرمایا وبالوالدین احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو. تھوتیاں والا جی کلا اے جڑے بہادر پوری خاندان بیٹھا ہے، انہاں نے اپنے والد دے ختم واسطے اتنا بڑا اہتمام کیتا، مینوں بلایا، تہانوں بلایا. سچی دسو پڑھے لکھے نوجوان بیٹھے ہو، کیا انہاں نے اپنے ابو تے احسان کیتا ہے؟ دسو نہیں. پھر رب قرآن چ کیوں کہندا وا بالوالدین احسانا، اپنی ماں تے ابو تے احسان کر. کیڑا احسان؟ بیٹا شام نو کم تو آوے تے آ کے اپنی امی دے قدم دباوے، تے کیا وہ بیٹا اپنی ماں تے احسان کر دے؟ بیٹا آ کے تے اپنے ابو نو علاج کروا کے کہے کہ ابو جی آ جڑا میں تہاڈے تے پیسے خرچ کیتے نے، میں تہاڈے تے احسان کیتا ہے. ہرگز نہیں. اولاد دا کدے ماپیاں تے کوئی احسان ہویا نہیں نا. پر رب قرآن چ بار بار کہندا وبالوالدین احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو. ایک نوجوان ایک مائی وڈیری نو کندھیاں تے بٹھا کے کعبے دا طواف کر رہا. اس نوجوان نو کسے دسیا کہ آ جڑے بابا جی تیرے نال طواف کعبہ کر رہے نا، اے نبی پاک دے صحابی نے، حبر الامہ، اس امت دے سب تو بڑے عالم. نبی کریم دے چچا زاد حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما. اس نوجوان کو خیال آیا کہ مسئلہ نہ پوچھ لواں. انہیں عرض کی تھی حضور آ جڑی کندھیاں تے مائی بیٹھی نا، کہ میری ماں ہے. میرا گھر مکے تو 6 میل دور ہے. اج میں کام تو گھر آیا تو میری امی نے فرمایا بیٹا میرے دل کردا میں کعبے دا طواف کر کے آواں. تو حضور میں اپنی امی نو کندھیاں تے اٹھایا، 6 میل پتھراں تے چل کے آیا. وہ گرم پتھر جنہ دے تے گوشت دا ٹکڑا رکھیے تے وہ بھی کباب بن جائے، ایڈے گرم پتھر. 6 میل کندھیاں تے چک کے مائی نو آیا، تے کندھیاں تے اٹھا کے ماں نو طواف کعبہ کروا رہا. مسئلہ یہ پوچھنا ہے رب دی قدرت دی نظر وچ اج میں ماں دا حق ادا کیتا کہ نہیں؟ حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا ماں دے سارے حق دی گل کر رہے ہیں. انہیں عرض کی تھی ماں دے سارے حق دی گل کر رہے ہیں. فرمایا سن میرا فتویٰ. فرمایا تینو جنم دے من لگیا جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سن نا، انہاں چوں ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا. فرمایا جڑا تیرے بچپن چ تیری ماں نے تینو دودھ پلایا سی نا، وہ ایک بار دودھ پلان دا حق بھی ادا نہیں ہویا. تے پڑھے لکھے بیٹھے ہو جے انہاں دے ایک لمحے دا بدلہ ادا نہیں ہوندا تے سارے احسان کون کرے؟ تے جے احسان ہوندا ہی نہیں تے پھر قرآن وچ رب کیوں کہندا وا بالوالدین احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو. او کیڑا احسان ہے جدا تقاضا رب قرآن وچ اولاد کو کردا ہے کہ ماں پہ تے احسان کرو. نوجوانوں دراصل قرآن وچ اللہ نے ایک اصول عطا فرمایا. فرمایا حل جزاء الاحسان الا الاحسان. فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے. اور عربی دے اندر کہندے نے الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوندا ہے. کوئی احسان کرے تے ہوئے بندے دا پتر تو دا غلام بن جاندا ہے. کہندا ہے نہ میرے تے احسان کیتا میں نسلاں نو دس کے جاواں گا کہ فلاں بندے دا میرے تے احسان ہے. اللہ فرماندا ہے اللہ تے رسول تو بعد سب تو بہتا احسان یا تیری ماں دا ہے تے یا تیرے باپ دا ہے.
اللہ فرماتا ہے نا تے احسان کریا کر. کیوں؟ اینا تیرے تے احسان کیتے نے تے احسان کر کے فرمایا جتلائی نا کہ ابو جی میں تو آڈی خدمت کیتی, ابو جی میں تو آڈے قدم دبائے, ماں جی میں تو آڈا علاج کرایا. فرمایا نا تو کوئی احسان تے نہیں نا کیتا, تو تے انہاں دے احسان دا دے بدلہ پیا دینا ہے. نہ انہاں دے بدلے پورے ہونے تے نہ تیرا احسان ہونا. فرمایا احسان کری جا تے احسان بھولی جا. کیوں؟ نہ انہاں دے تو احسانہ دے بدلے ادا کر سکنا ہے تے نہ تیرا ماں باپ دے سر تے کوئی احسان ہونا ہے. اس واسطے فرمایا وبالوالدین احسانا, اپنی ماں تے باپ تے احسان کر تے انہاں دے بدلے عطا کریا کر. میری ملت دے نوجوانوں, باپ کائنات دی ایک ایسی عظیم ہستی ہے, ایسی عظیم ہستی ہے. جڑا تیرے بیڑے دا باغ تیری ماں نے لگائے نا, اس باغ دا مالی تیرا باپ ہے. اس باغ دا مالی تیرا باپ ہے. اے بہادر پوریا خاندان بیٹھا ہے, انہاں دے اگوں ہزاراں تے لکھاں وارث بھی ہونا بچے چھوٹے. ہر بیٹا اپنی باپ دا وارث ہوندا ہے. میں پھر کہنے لگا ہر بیٹا اپنے باپ دا وارث ہوندا ہے. انہاں دے تے اگوں لکھاں وارث ہو جانا, پر یقین کر بندے دے اپنے لکھاں وارث بھی ہون, پیو ٹر جاوے تے بندہ بے وارث ہو جاتا ہے. پیو ٹر جے بندہ بے وارث ہو جاتا ہے. اپنے لکھاں وارث بھی ابو ہون, باپ دے جہان نال بندہ بے وارث ہو جاتا ہے. ماں تے باپ دی قدر پوچھنی ہوئے کہ اے عید آن والی ہے, اے عید آن والی ہے. عید والے دن ویکھیو تواڈے سارے پنڈ نے نویں کپڑے پا کے عید منا دیا ہونا ہے, پر جنہ دا کوئی ٹر گیا نا انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا, انہاں قبرستان جانا ہے. لوگاں عید منا دیا ہونا ہے تے قبرستان چ کسے ماں دی قبر تے بیٹھ کے روندے ہونا ہے, کسے باپ دی قبر تے بیٹھ کے روندے ہونا ہے. اور جنہاں نے عید والے دن قبرستان رونا ہے انہاں کولوں پوچھ ماں کی ہوندی, انہاں کولوں پوچھ باپ کی ہوندا ہے. آر پہ کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ماں مرتے ماں پہ مکی دے پیر مرن بیڑا بیلا پاک مرے آئے تے محمد بخشاؤ اے مکھ جاندہ جے میلا. بھائی باپ مرے آئے, باپ مرے آئے اے محمد بخشاؤ اے مکھ جاندہ جے میلا. ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ, نبی کریم دا خون نکلے آؤ. کملی والے روندے روندے کعبے دی اندر آ گئے. کعبے وال ویکھ کے کہن لگے کعبے والے دکھ ماواں نوں سنائی دینے, دکھ پیواں نوں سنائی دینے. میری ماں بھی کوئی نہیں, میرا باپ بھی کوئی نہیں. فرمایا انما اشکو بثی و حزنی اللہ. عرض کی تھی کعبے والے میں تینوں دکھڑے سنانے آیا ہوں. سارا دن کملی والے کعبے چ بیٹھ کے روندے رہے. ادھر شام دا ویلا چچا میر حمزہ شکار کر کے گھرے آئے. نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی. فرماتے نے رونی کیوں ہے؟ کہنے لگی کعبے کولوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی. چاچے نے پوچھیا کیوں روندا ہے؟ کہنے لگی سنیا ابو جہل نے مارے آئے. چاچے دا خون کھولیا جا کے ابو جہل دے سر وچ کمان ماری, او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئی. کملی والے نو پھڑ کے سینے نہ لایا. کہنے لگے بھتیجیا چپ کر جا, میں تیرا بدلہ لے آیا ہوں. راوی لکھدا میرے نبی چاچے دے بازو چھڑاؤ دیتے. فرمایا چھڑ دے, میرا کوئی چاچا نہیں, اج میرا کوئی پاپا نہیں. اج کدے ماں زندہ ہوندی کلیاں نکراں چ بیٹھ نہ روندا. اج کدے باپ زندہ ہوندا لوگ یتیم سمجھ کے نہ مور دے. پر اج ماں بھی کوئی نہیں, اج میرا باپ بھی کوئی نہیں. باپ مرے آئے تے محمد بخشاؤ اے مک جاندا جے میلا. اے باغاں دے وچ ہریالے
लाली जिन्ना बागां दे मर जान माली जिन्ना बागां दे मर जान माली फिर रब दा बाली भाई जिन्ना बागां दे मर जान माली फिर रब दा बाली ਮਾਂ ਨੂੰ ਤੇ ਜੋ ਸ਼ਾਨਾਂ ਦਿੱਤੀਆਂ ਉਹ ਸ਼ਾਨਾਂ ਦਿੱਤੀਆਂ ਜੀ। ਪਰ ਜਦੋਂ ਆਈ ਨਾ ਬਾਬੇ ਦੀ ਵਾਰੀ ਮੈਨੂੰ ਪਤਾ ਹੈ ਅੱਬੂ ਵਾਰੀ ਤੁਸੀਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਜ਼ਰਾ ਘੱਟ ਬੋਲਦੇ ਹੋ, ਮਾਂ ਵਾਰੀ ਚੋਖੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਹਿੰਦੇ ਹੋ। ਪਰ ਜਿਸ ਰਸੂਲ ਨੇ ਮਾਂ ਨੂੰ ਸ਼ਾਨਾਂ ਦਿੱਤੀਆਂ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੱਸਾਂ ਉਸ ਰਸੂਲ ਨੇ ਬਾਪ ਨੂੰ ਕੈਸੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ। ਗੱਡੀ ਲੈ ਕੇ ਨਾ ਤੇ ਤੁਸੀਂ ਗੱਡੀ ਦੇ ਪਿੱਛੇ ਲਿਖ ਦਿੰਦੇ ਹੋ ਇਹ ਸਭ ਮੇਰੀ ਮਾਂ ਕੀ ਦੁਆ ਹੈ। ਕੋਠੀ ਬਣਾ ਕੇ ਤੇ ਉੱਤੇ ਲਿਖ ਦਿਓ ਇਹ ਸਭ ਮੇਰੀ ਮਾਂ ਕੀ ਦੁਆ ਹੈ। ਅੰਮੀ ਨੇ ਦੁਆ ਕੀਤੀ ਸੀ ਤੇ ਕੀ ਅੱਬੂ ਨੇ ਬਦਦੁਆ ਕੀਤੀ ਸੀ? ਅੱਬੂ ਵੀ ਦੁਆ ਹੀ ਕੀਤੀ ਸੀ। ਅੱਬੂ ਵੀ ਆਖਿਆ ਸੀ ਅੱਲਾ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਕੋਠੀ ਦੇ, ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਕਾਰ ਦੇ। ਇਹ ਦੁਆ ਅੰਮੀ ਨੇ ਕੀਤੀ, ਅੱਬੂ ਵੀ ਕੀਤੀ ਸੀ। ਪਰ ਜਦੋਂ ਤੁਹਾਡੇ ਲਿਖਣ ਦੀ ਵਾਰੀ ਆਉਂਦੀ ਹੈ ਫਿਰ ਸਭ ਲਿਖ ਦਿਓ ਸਭ ਮੇਰੀ ਮਾਂ ਕੀ ਦੁਆ ਹੈ। ਅੱਬੂ ਦੇ ਦਿਲ ਨੂੰ ਤਕਲੀਫ ਤੇ ਦਿੰਦੇ ਹੋ ਪਰ ਅੱਬੂ ਬੋਲਦਾ ਨਹੀਂ ਕਿਉਂਕਿ ਬਾਪ ਵੱਡੇ ਹੌਸਲੇ ਵਾਲੇ ਹੁੰਦੇ ਨੇ। ਉਹ ਜਿਹੜਾ 15ਵੀਂ ਮੰਜ਼ਲ ਤੇ ਸਾਊਦੀ ਅਰਬ ਗਰਮੀ 'ਚ ਜਾ ਕੇ ਬਾਬਾ ਦਿਹਾੜੀ ਲਗਾਉਂਦਾ ਨਾ, ਉਹ ਇਸ ਵਾਸਤੇ ਦਿਹਾੜੀ ਲਗਾਉਂਦਾ ਹੈ ਕਿ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਜਿਹੜਾ ਪਾਕਿਸਤਾਨ ਮੈਟ੍ਰਿਕ ਦੇ ਪੇਪਰ ਪਿਆ ਦਿੰਦਾ ਹੈ ਉਹ ਏਸੀ ਵਾਲੇ ਠੰਡੇ ਕਮਰੇ 'ਚ ਬਹਿ ਕੇ ਪੜ੍ਹੇ, ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਕਿਧਰੇ ਗਰਮੀ ਨਾ ਲੱਗੇ। ਤੇ ਪੁੱਤਰ ਵੱਡਾ ਹੋ ਕੇ ਪੁੱਛਦਾ ਅੱਬੂ ਜੀ ਤੁਸਾਂ ਮੇਰੇ ਲਈ ਕੀਤਾ ਕੀ ਹੈ? ਤੁਸਾਂ ਮੇਰੇ ਲਈ ਕੀ ਕੀਤਾ? ਬਾਪ ਨੂੰ ਫਿਰ ਹਾਰਟ ਅਟੈਕ ਹੋ ਜਾਂਦਾ। ਉਹ ਕਹਿੰਦਾ ਪੁੱਤਰਾ ਤੇਰੇ ਪਿੱਛੇ ਮੈਂ ਆਪਣੀ ਜਵਾਨੀ ਕੁਰਬਾਨ ਕਰ ਛੱਡੀ, ਮੈਂ ਜ਼ਿੰਦਗੀ ਪਰਦੇਸਾਂ 'ਚ ਗੁਜ਼ਾਰ ਆਇਆ ਤੇ ਤੂੰ ਅੱਜ ਵੀ ਪੁੱਛਣਾ ਮੈਂ ਤੇਰੇ ਲਈ ਕੀਤਾ ਕੀ ਹੈ? ਮਾਂ ਦੀ ਬੜੀ ਸ਼ਾਨ ਹੈ ਕਿ ਰਸੂਲ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅਲ ਜन्नत तहत अक़दामिल उम्महात, फरमाया जन्नत मावां दे कदमां थल्ले वे। ਤੁਹਾਡੇ ਪਿੰਡ ਦੇ ਕਿਸੇ ਬੰਦੇ ਦਾ ਲਾਹੌਰ ਬਹਿਰੀਆ ਟਾਊਨ ਵਿੱਚ ਜਾਂ ਡੀਏ ਵਿੱਚ 10 ਮਰਲੇ ਦਾ ਪਲਾਟ ਹੋਵੇ ਨਾ, 10 ਮਰਲੇ ਦਾ ਪਲਾਟ, ਤੇ ਲੋਕ ਕਹਿੰਦੇ ਨੇ ਬੰਦਾ ਬੜਾ ਅਮੀਰ ਹੈ, ਕਰੋੜਾਪਤੀ ਹੈ। ਕਿਉਂ? ਇਹਦੇ ਕੋਲ ਏਡੀ ਵੱਡੀ ਸੁਸਾਇਟੀ ਵਿੱਚ 10 ਮਰਲੇ ਦਾ ਪਲਾਟ ਹੈ। ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਜਿਹਦੇ ਕੋਲ 10 ਮਰਲੇ ਦਾ ਪਲਾਟ ਹੋਵੇ ਉਹ ਬੰਦਾ ਬੜਾ ਅਮੀਰ ਹੈ। ਤੇਰੀ ਤੇ ਮੇਰੀ ਮਾਂ ਕਿੰਨੀ ਅਮੀਰ ਹੈ ਜਿਹਦੇ ਕਦਮਾਂ ਥੱਲੇ ਸਾਰੀ ਜੰਨਤ ਹੈ। ਇਹ ਜ਼ਮੀਨ ਤੇ ਆਸਮਾਨ ਇਕੱਠੇ ਕਰੀਏ ਨਾ ਤੇ ਜੰਨਤ ਦੇ 1 ਇੰਚ ਟੁਕੜੇ ਦੇ ਬਰਾਬਰ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੇ। ਤੇ ਮਾਂ ਦੇ ਕਦਮਾਂ ਥੱਲੇ ਸਾਰੀ ਜੰਨਤ ਹੈ। ਜੰਨਤ ਮਾਂ ਦੇ ਕਦਮਾਂ ਥੱਲੇ। ਪਰ ਜਦੋਂ ਬਾਬੇ ਦੀ ਵਾਰੀ ਆਈ ਨਾ, ਇਮਾਮ ਬੁਖਾਰੀ ਰਹਿਮਤੁल्लाह अलैह ने अल अदब अल मुफरद अंदर हदीस पाक नकल की। ਜਦੋਂ ਬਾਪ ਦੀ ਵਾਰੀ ਆਈ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਜੰਨਤ ਦੇ 8 ਦਰਵਾਜ਼ੇ ਨੇ। ਉਹ ਜਿਹੜਾ ਮੇਨ ਗੇਟ ਹੈ ਨਾ, ਮੇਨ गेट हजूर ने फरमाया तेरा बाप है। जन्नत के मेन गेट तो जिधर दौड़ के लोग गुजरना है ना वो बाप है। हजूर ने फरमाया कि भावें दरवाजा बंद कर ले तो भावें खोल के रख, मर्जी तेरी है। मां दे कदमां वाली जन्नत च जाना ही ते अबू वाले बूहे दा ख्याल रखी। सच्ची दसो जे बूहे बंद हो जाए जिथों जन्नत च जाना है तो फिर जन्नत दियां को कद्दा टप के तो नहीं ना जाना, अबू वाले बूहे चो गुजर के जाना। ये दरवाजा ना बंद करी नहीं तो मां वाली जन्नत जिथे तू जाना चाहना है वो जन्नत का दरवाजा बंद हो गया तो जन्नत भी नहीं तू जा सकना। मेरी और तुहाडी जन्नत साडियां मावां कोले, पर साडी अम्मी दी जन्नत मुड़ साडे बाप कोले। नबी करीम मेराज तो वापस आए थे हजूर ने फरमाया जन्नत विच मैं ज्यादा गरीब वेख के आया ते दोज़ख विच मैं ज्यादा औरतां वेख के आया। अर्ज की या रसूल अल्लाह औरतां किहड़े गुनाह दी वजह तो दोज़ख विच? फरमाया अपने शौहर दी नाशुक्री दी वजह तो। ईद आनी है ना, तुस अपनी बहना अपनी बेटियां नूं ईद भेजनी है ते जिहड़ी पेकियां तो ईद आनी है ना वो माई ने पल्लू ना बंद के रख लैनी है। क्यों? मेरे भाई ने मेरे अब्बा जी ने मैनूं 2000 रुपया ईद भेजी है। वो सारे मुहल्ले नूं दसना है, पर शौहर दी कमाई 40 साल खा के
آخر تے پتہ کی کہنی ہے جدوں آئی نا تیرے اگے تانوں پتہ ہی ہے کی کہنی ہے جدوں تے تیرے گھر آئیاں ویکھیا کچھ نہیں کھدا ہی کچھ نہیں یعنی 40 سال کمائی کھا کے بھی نہ شکری کر جانی پیکیاں تو 2000 عید ہونی تے سارے محلے نوں دسنا ابا جی نے 2000 عید بھیجی حضور نے فرمایا آؤ وجہ جدی وجہ تو عورتاں دوزخ وچ چلیاں گئیاں ایدا مطلب ہے شوہر راضی ہوئے تے بی بی جنت چ جانی ہے شوہر ناراض ہوئے تے بی بی دوزخ چ جانی ہے ایدا مطلب ہے ماں دے قدماں تھلے اولاد دی جنت ہے پر ماں دی جنت مڑ باپ کول ہے تے جتھے اپنی جنت دا ادب کرنا ہے اپنی جنت دی جنت دا بھی ادب کریا کر کدے غور کیتا جی ایڈی امیر مائی ساری زندگی کپڑے بابے دے دھوے ایڈی امیر مائی جے دے قدمہ تھلے جنت دے او جتیاں بابے دیاں پالش کرے ساری زندگی روٹی ساڑے باپ دی پکاوے ماں ساڑی ساری زندگی کپڑے ساڑے ابو دے دھوے او میں نے سچی دسے او پڑھے لکھے ہو او جدیاں ماں میں نوکریاں کرے اس ابے دی کی نہیں پشان ہوئے گی سب جدیاں ماں میں نوکریاں کرے باپ دی کنی کچھ شان ہے جدی ماں میں نوکرانی بن کے رہے تو گرامی قدر حضرات ماں دی بڑیاں کانا نے پر جدو آئی نا بابے دی واری تے میرے نبی نے فرمایا حضور نے فرمایا رضا الرب فی رضا الوالد اتنا بڑا اجتماع تو ہاڑے جو کوئی ایک نوجوان بھی اٹھ کے میں نے کہہ سکتا کہ آسی صاحب میری جیب جو پرچی ہے جدے تے لکھیا کہ تیرا رب تیرے تے راضی ہے کسے کول کو گارنٹی کسی کو کوئی سرٹیفکیٹ کہ میرا رب راضی ہے کہ ناراض ہے کسی کو کوئی گارنٹی نہیں پر میرے نبی نے ایک پیمانہ دیتا ہے کہ تول کے ناپ کے گن کے تو نہیں دس سکتا کہ میرا رب کتنا کو راضی ہے پر ایک پیمانہ میرے نبی دسیا فرمایا جے تیرا سویرے اٹھ کے دل کرے کہ میں دیکھا میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ جے ابو راضی ہے سمجھی خدا راضی ہے رضا الرب فی رضا الوالد فرمایا باپ دی رضا وچ خدا دی رضا ہے اور باپ دی ناراضگی وچ خدا دی ناراضگی ہے فرمایا ابو راضی سمجھ خدا راضی ابو ناراض سمجھ خدا ناراض ہے میری ملت دے نوجوانوں لوگ عمرہ کر جا رہے ہیں اللہ سارے دے نصیباں چ کرے اللہ سانو سحریاں تے افطاریاں مسجد نبی تے حرم کعبہ دیاں عطا کرے اللہ عید مدینے دی عطا کرے لوگ عمرہ کرن جا رہے حج کرن جا رہے درخواستہ منظور ہو گئی لوگ حج دیا تیاریاں کر رہے جدو حاجی حج کر کے آمن گے نا تے لاہور سیالکوٹ فیصل آباد کسی بھی ایئرپورٹ تے کھلو کے حاجی صاحب نے پوچھو حاجی صاحب لکھاں روپے لگا کے گئے سو حج کر آئے ہو حاجی صاحب بن گئے ہو آن لگے سعودی عرب والے تو انہوں کو گارنٹی کارڈ کو سرٹیفکیٹ کو سند دیتی کہ جاؤ حاجی صاحب بڑا اوکھا حج کی تک قبول ہو گیا اتنی گرمی چوتے حج کرنا میں پچھلے سال الحمدللہ حج کرن گیا حج کر کے جدو واپس مکے وال پلٹے نا سی تے دیکھیا تے میں گلیاں چ لاشاں بکھریاں پیاں حاجیاں دی کچھ پیاس نال مر گئے کچھ گرمی نال مر گئے لکھاں روپیہ لگا کے گئے اوتھے دوڑا لگائیاں پہاڑاں تے گرمی وچ پر آن لگے سعودی عرب والے کوئی گارنٹی نہیں دیتی کہ تہاڈا حج قبول ہو گئے کہن لگے رب نو پتہ ہے قبول کہ نہیں یہ مطلب ہے کعبے گیا حج کرا میں گارنٹی نہیں پر میرے نبی نے ایک گارنٹی دی حضور نے فرمایا کعبے گیا حج ہرے قبول ہوئے کہ نہ ہوئے گارنٹی کوئی نہیں فرمایا آجا محمد کو لو گارنٹی لے سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ کے مسکرا دیا کر رب تینو قبول حج دا ثواب عطا کرے گا قبول حج دا ثواب فرمایا جڑا نوجوان سویرے اٹھ کے اپنے ابو دی زیارت کرے تے ابو دا چہرہ ویکھ کے اودے متھے تیوڑی تے وٹ نہ پوے ابو نو ویکھ کے بس مسکرا دے اے نہیں آکھیا ابو دے قدم دباوے ابو نو سلام کرے ابو دا حال پوچھے ابو دی جیب وچ سارے دن دا خرچہ ڈالے نہیں اے گلاں بعد دیاں نے فرمایا جڑا صرف ابو نو ویکھ کے مسکرا دے اللہ دے نامہ اعمال چ ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دیندا ہے اونوں آواز آئی کملی والیا جڑا روز ابو نو 2 واری ویکھے میرے نبی فرمایا 2 حجاں دا ثواب ادھروں آواز آئی یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے میرے نبی فرمایا 3 حجاں دا ثواب باروں آواز آئی کملی والیا جڑا روز ابو نو 4 واری ویکھے میرے کریم نے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو فرمایا میرے مالک دے گھر کوئی گھٹ ہے فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا
تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر ہے تو کدے کر کے ویکھتے صحیح دہاڑی چ 100 حج دے ثواب لے لے ابو دا چہرہ ویکھ کے مسکرا دیا کر ابو نو ویکھ کے خوش ہو جایا کر اج او بھی نوجوان نے ماں بلاوے بول دے ہی نہیں ابو بلاوے تے ایڈا برا بول دے نے اج ماما روندیاں تے باپ کرلاندے اس ویلے میرا کلیجہ پھٹ دے جدو وڈیریاں مائیاں آ کے کہندیا آسی صاحب مینوں تعویذ لکھ دیو میرا پتر مینوں بلاندا نہیں ادھی رات ویلے پتر گھر آوے تے ابو پوچھے نا کتھوں آئے تے انج گوری پا کے ابو ول ویکھدے نے کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آئے ہیں اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے میری ملت کے نوجوانوں اور میں تانوں باپ دی شان سناواں کہ رسول کریم نے باپ نو کیسی عظمت عطا کیتیاں اللہ فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِیل فرمایا اسا بنی اسرائیل کو وعدہ لیا لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا عبادت اللہ دی کریو تے اپنے ماں باپ تے احسان کریو ایدہ مطلب ہے کہ بنی اسرائیل کو بھی وعدہ لیا جڑا اللہ نے ساڈے کو لیا نوجوانوں آؤ میں تو ایک بنی اسرائیل دی گل سنواں جنہاں باپ دا احترام کیتا اللہ کیسیاں شاناں عطا کیتیاں اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام دا تخت ہوا چڑدا جا رہا توجہ ہے جی ایک باری بولو گے سبحان اللہ میں تقریر تہاڈی مرضی دی تانوں سنا کے جاواں گا بس سبحان اللہ میری مرضی دی آکھیا جائے ویسے ایک گل ہے بھائی بہادر پوریو میں تہاڈے پنڈ ویکھیا آوندے کہ تہاڈے پنڈ سلوک بڑا ماشاءاللہ بھائی کیونکہ میں جنی واری آکھیا سبحان اللہ کو ایک واری اگلے بول دے نے تے ایک واری پچھلے بول دے نے اے انہاں دا سا کڈاندے نے او انہاں دا سا کڈاندے نے تو میں تانوں لڑان نہیں آیا اللہ تہاڈا سلوک سلامت رکھے میں سلوک نال سبحان اللہ بول کے وکھاؤ بھائی ہاتھ چکو میں پتہ لگے میں جمدے جاگ دے نبی پاک دے نوکر وچ بیٹھا اج میرا دل کردا فرشتے چھک چھک کے تھوتیاں کلام ول ویکھن کتھے نبی دے غلام بیٹھے نے تے کتھے سبحان اللہ پہ آکھی جاندے نے اللہ دے نبی دا تخت ہوا چ اڑدا جا رہا نیچے سمندر سی سمندر چ لہراں اٹھیاں ہوا نو حکم دیتا میرا تخت زمین تے اتار سمندر دے کنارے تخت اتریا اللہ دے نبی نے ایک جن نو حکم دیتا کہ اے جن چھلانگ مار تے سمندر دی تہہ چ ویکھ کے آ اے لہراں اتنیاں بلند کیوں ہو رہی ہیں جن نے چھلانگ لگائی تے آ کے عرض کیتی نبی اللہ جتھوں لہراں پیاں اٹھدیاں نا اوتھے جان دی میری جرت کوئی نہیں اس سمندر دے وچ کئی میل دور پانی دے اندر او جگہ میں اوتھے نہیں پہنچ سکدا اللہ دے نبی نے اس طرح کر کے اپنے لشکر وال چھاتی ماری تے اپنے وزیر حضرت آصف بن برخیہ ہے بھی انسان ہے ولی جد کل اسم اعظم سی آپ نے انہوں حکمن اشارہ کیتا کہ چھلانگ مار انہیں چھلانگ مار دیتی انہیں اے نہیں عرض کیتی نبی اللہ جتھے جنہ دا سردار ڈوب کے مر چلے سی میں تے انسان میں کدھر ڈوب کے نہ مر جاواں پر جدو مرشدہ نے اشارہ کیتا نا انہیں آؤ ویکھیا نہ تاؤ ویکھیا تے انہیں چھلانگ مار دیتی اے دریائے جہلم کشتی پی پار کرے تے کشتی چ 3 بابے بیٹھے پہلا بابا کون ہے تاجدار چورا شریف میرا مرشد خانہ 72 گدیاں دا پیر خانہ تے لکھاں مریداں دا پیر آل رسول نسل رسول خون بطول حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی چوراہی رحمت اللہ علیہ تاجدار چورا شریف ایک آپ بیٹھے کشتی چ دوسرا آپ دے خادم بابلی شریف گجرات دے تاجدار حضرت خواجہ غلام محی الدین صاحب چورا شریف دے خلفاء چوں نے آپ بیٹھے تیسرا بابا جی دا خادم سی اکھاں تو نبینا سی او دا نام سی حافظ مہر الدین کشتی جدو دریائے جہلم دے درمیان وچ گئی نا تو او بابا مہر الدین کہنے لگا حضور اے دریا کنا کو ڈونگا ہوندا ہے بابا جی فرمان لگے حافظہ آپ ہی چھال مار کے دیکھ لیں کنا کو ڈونگا ہوندا ہے وہ حافظ نے نا آؤ ویکھیا نہ تو اکھاں تو نبینا پر انہیں پانی کی چھال مار دیتی حضرت خواجہ غلام محی الدین صاحب باولی شریف والے رون لگ پے بابا جی حضور فرماندے نے رونا کیوں عرض کیتی حضور تواڈی آنکھیں نے چھال مار دیتی ہے تو انہوں تیرنا کوئی نہیں جاوندا اکھاں تو نبینا ڈب کے مر جائے گا
تے بابا جی تاجدار چورا شریف مسکرا کے فرماندے نے جدی آکھے چھال ماری انہیں کوئی ڈوبن دینا فرما جدی آکھے چھال ماری انہیں کوئی ڈوبن دینا کشتی کنارے لگی تے حافظ مہردین سکم سکا کنارے کھلوتا خواجہ غلام الدین صاحب باولی شریف والے قریب جا کے فرما دے حافظہ اوے اکھاں تو نبینا ہے اوے انیاں تینوں تے تیرنا بھی نہیں آندا تے تیرا لوں بھی گلا نہیں ہویا اے پار کیویں لنگے ہیں حافظ مہردین کہنے لگا عملہ والے لنگ پار گئے عملہ والے لنگ پار گئے تے عملے گوتے کھاندے غلام فریدا اٹھ بن نہیں دین دے اندے کامل پیر جنابے اے غلام فریدا اٹھ بن نہیں دین دے اندے کامل پیر جنابے غلام فریدا ڈبن نہیں دیندے ہوندے کامل پیر جنابے اے مینوں کسی نوجوان نے پرچی بھیجی کہ بھی سنا دیو تساں دیکھی جی یہ کہندے نے سنا دیو تے ریلیٹڈ گل ہے سنا دیو اے بابا جی تاجدار چورا شریف دے قریب ایک گاؤں تے اوتھے تبلیغی دورے تے گئے تے عصر دی نماز دا ویلا بابا جی نے نا معراج شریف دا مہینہ سی تے معراج شریف تے تقریر کیتی تے او پنڈ دے مولوی صاحب سن او معراج شریف نو نہیں سن مندے معجزہ معراج دا انکار کردے سن او مولوی صاحب آ کے بابا جی نو کہنے لگے بابا جی اے تساں معراج شریف تے تقریر کیتی تے نبی پاک آسماناں تو پار کیویں گزر گئے ادھر عصر دی اذان دا ویلا سی بابا جی نے فرمایا اذان پڑھو تے نماز پڑھ کے جواب دینے ہاں سامنے دریائے اٹک پہ چل دے تے بابا جی نماز پڑھان لگے تے آپ نے فرمایا اگے بابا جی نماز خود نہیں سن پڑھان دے کسی عالم دین نو کہنا تسی نماز پڑھاؤ میں مگر اس دن فرمایا میں آپ نماز پڑھاواں گا مصلی تے کھلو گے تے او مولوی صاحب نے آکھیا مولوی جی تسی میرے پیچھے کھلو کے نماز پڑھیو تے نماز اج ذرا دھیان نال پڑھیو وہ جدو عصر دی نماز شروع ہوئی نا تے بابا جی نے عصر دی نماز پڑھائی پر جڑے پیچھے مقتدی سن وہ کہندے نے اسی دیکھ کے حیران ہو گئے جدو سلام پھیریا سی نا تے جدو نماز شروع کیتی سی ادو دریائے اٹک سامنے پہ چلدا سی جدو سلام پھیریا تے دریائے اٹک پیچھے پہ چلدا سی مولوی جی اٹھ کے کھلو گئے تے آپ نے فرمایا مولوی جی پتہ لگا جے نماز دے وچ دریا کیویں پار کر گئے انہاں کہا سرکار مینوں تے پتہ نہیں لگا دریا پار بھی ہو گئے فرمایا تینوں دریا دے پار جان دا پتہ نہیں لگیا محمد دے پار جان دا کیویں پتہ لگ سکدا ہے کہ کملی والے کیویں پار گئے سن غلام فریدہ ڈبن نہیں دیندے ہوندے کامل پیر جناب حضرت سلیمان علیہ السلام نے آصف بن برخیہ نو اشارہ کیتا کہ دریا چ چھلانگ مار انہیں سمندر چ چھلانگ لگائی نا تے باہر آ کے عرض کیتی حضور میں ویکھ کے آیا کہ سمندر دی تہہ دے اندر ایک موتی دا محل ہے اکو موتی سفید رنگ دے محل بنے اے لہراں اس محل چ اٹھ گئی ہیں علامہ صفوری رحمت اللہ علیہ نے لکھیا حضرت محدث ابن جوزی نے بھی لکھیا کہ آپ نے فرمایا کہ جنات نو نال لے کے جا تے او موتی دا محل سمندر چو نکال کے لے آؤ جدو سمندر چو نکال کے لے آئے تے اللہ دے نبی سلیمان نے عرض کی تھی یا اللہ ادھا درہ دروازہ کھول ادھے ٹکڑے کر میں دیکھا اندر کی یہ میں تیری قدرت دا نظارہ کرنا چاہنا اللہ دے نبی نے جدو عرض کی تھی اس موتی دے دو ٹکڑے ہو گئے اللہ دے نبی سلیمان علیہ السلام محل دے اندر گئے دیکھا تے ایک نوجوان اندر بیٹھ کے تسبیح پہ پڑھ گئے آپ دے قریب جا کے فرمان لگے السلام علیکم کہنے لگا سلیمان وعلیکم السلام آپ فرماتے نے تینوں میرا نام کنے دسے کہنے لگا جیڑا توانوں میرے کل بھیج سکتا ہے میں نے توڑا نام نہیں دس سکتا
آپ دے قریب بیٹھ کے فرمایا تو کدوں دا ہے عمر کنی کہنے لگا ابراہیم علیہ السلام دے دور دا نوجوان آپ نے حساب کیتا تے تقریباً 2000 سال دی عمر بن گئی فرمایا اے موتی دے محل وچ کیویں پہنچے سنو کہنے لگا نبی اللہ جدوں میں جوان ہویا تے ماں پہ بیمار ہو گئے میں اپنی ماں تے اپنے باپ دی خدمت شروع کر دی جدو ماں وڈیری ہو گئی تے ماں دا آخری ویلا آیا تے میری امی نے آکھیا پترا ذرا گل سن میرے سینے تے لیٹ میں جاندی باری اپنے رب نہ 2 گلاں کرنیاں حضور میں اپنی ماں دے سینے تے لیٹ گیا میری امی نے ہاتھ چکے عرض کی تھی یا اللہ میرے پتر میری بڑی خدمت کی تھی میں پتر تے راضی چلی ہوں پر آخری ویلے دعا کرنی ہے کہ میں ماں تے میرا دل کردا ہے میرا پتر قیامت نو دوزخ چ نہ سڑے تے میں راضی ہو کے دعا کرنی ہے میرے پتر نو ساری زندگی اپنی عبادت دی توفیق دے میرا بیٹا تیری عبادت کرے انہوں دوزخی نہ بنائی عرض کی تھی لجپال میری ماں نے ایک دعا دی تھی تے میری ماں دی روح پرواز کر گئی دعا کریا کرو مرنا تے سارے ہمیں پر ماں نہ مرے کسی دی ماں نہ مرے میں تے جا کسی اس کو پوچھے جی ماں ٹر گئی ہے انہیں عرض کی تھی جدو لجپال میری ماں ٹر گئی نا تے میں اپنے باپ دی خدمت شروع کر دی تھی جدو باپ دا آخری ویلا آیا نا تے باپ نے بھی آکھیا پتر آ میرے سینے لگ میں رب نہ 2 گلاں کرنیاں ہیں میں باپ دے سینے تے لیٹ گیا تے باپ نے بھی عرض کی تھی یا اللہ دی ماں بھی راضی گئی تے میں بھی راضی چلے ہاں تے یا اللہ دی ماں نے دعا دیتی سی کہ دعا میں بھی دے چلے ہاں ماں نے دعا کیتی سی عبادت دی توفیق دیویں دوزخ چ نہ سڑے تے میں دعا یہ دینا انہوں عبادت دی توفیق اوتھے دیویں جتھے شیطان بھی نہ پہنچ سکے انہوں شیطان دے شر تو محفوظ رکھیں جتھے شیطان دی جا نہ ہوئے اوتھے میرے پتر نو عبادت دی توفیق دیویں عرض کی تھی ماں بھی چلے گئی تے باپ بھی چلا گیا آر بے گڑی رحمت اللہ علیہ فرما دلنے پاؤ پچھناؤں دے اے پیارے آئے پچھڑنے کون روے مڑ تھوڑا اے سورو گاؤں دا ایک روگ محمد اے جس دانا بچھوڑا بھائی سورو گاؤں دا ایک روگ محمد اے جس دانا بچھوڑا اے ٹر گئے دارے دلان دے پتنو چھپے مہارا اجڑی بستی نظری آوے اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جد یاراں بھائی اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جد یاراں عرض کی تھی لجپالا میری ماں بھی ٹر گئی میرا باپ بھی ٹر گیا ایک دن میں سمندر دے کنارے سیر پیا کردا سا اے موتی دا محل ویکھیا میں دے اندر چلا گیا او دن گیا اج دا آیا مینوں نہیں پتا میں زمین تے بسنا کہ آسمان تے بسنا اللہ دے نبی پھڑ کے سینے لا لیا فرمایا نوجوان بڑے نصیباں والا ہے تینوں ماں دی دعا بھی لگ گئی تینوں باپ دی دعا بھی لگ گئی اللہ نے تینوں تھے عبادت دی توفیق دیتی ہے جتھے جنات دا سردار بھی نہیں جا سکیا فرمایا سمندر دیاں تیواں چ بسنا ہے دس تینوں کدے گوتا نہیں لگیا کدے تیرے سر تے پانی نہیں چڑھیا رو کے کہن لگا نبی اللہ آپ ہی کہندے ہو ماپیاں دیاں دعاواں لگ گئیاں نے تے جتھے ماپیاں دیاں دعاواں لگ جان اوتھے تے چڑھے پانی بھی لتھ جاندے
رکھ کے سنا دے یا علی ماشاءاللہ یا علی اللہ تعالی یا علی ماشاءاللہ بسم اللہ گرامی قدر حضرات جتھے ماپیاں دی دعاواں آ جان اوتھے چڑے پانے وی لتھ جاندے نے باپ ایسی عظمت والی ہستی ہے دعا کر دے وے نا میرے نبی نے فرمایا 3 لوگ ایسے نے کہ جنہاں دی بد دعا اور خدا درمیان کوئی پردہ نہیں توجہ ہے سارے 3 لوگ انہاں دی بد دعا اور خدا دے درمیان کوئی پردہ نہیں پہلا میرے نبی نے فرمایا مسافر دی بد دعا تو بچیا کرو جڑا میرا تے تہاڈے تو اگلا زمانہ سی نا جدوں اے بابے وڈیرے چٹیاں داڑیاں والے بیٹھے انہاں نوں پوچھ لو پنڈاں دیاں مائیاں صبح صبح ٹھنڈے پانی دے گھڑے بھر کے تے بوئے اگے بیٹھ جاندیاں سن جڑا مسافر گزرنا انہوں ٹھنڈا پانی پلانا کیونکہ لوگ پیدل سفر کرتے سن تے مائیاں سارا دن مسافراں نوں پانی پلاندیاں سن کیوں میرے نبی نے فرمایا مسافر دی بد دعا تے خدا دے درمیان پردہ ہی کوئی نہیں ادھر لبوں چوں نکلی ادھر قبول ہو گئی دوسرا میرے نبی نے فرمایا مظلوم جدے تو ظلم ہوندا ہوئے فرمایا مظلوم دی بد دعا تو بچو او دی بد دعا تے خدا دے درمیان پردہ کوئی نہیں تیسرا میرے نبی نے فرمایا والد فرمایا اپنے باپ دی بد دعا تو بچی تیرے باپ دی بد دعا تے تو خدا دے درمیان پردہ ہی کوئی نہیں میری ملت نوجوانوں رسول کریم علیہ السلام نے دسیا کہ ماں دی دعا لگ دیئے تے ابو دی بد دعا بڑی جلدی لگ دیئے ماما کلو جتھے دعا لیندے ہو ابو دی بد دعا تو بھی بچے آ جائے اور جب باپ جڑے نے میں انہاں نبی عرض کرانگا اپنی اولاد نو کدے بد دعا نہ دیو یہ اس نبی دے فرمان دا مفہوم سنا رہے ہیں جس نبی دی زبان چو دا خدا بولدا ہے فرمایا کہ باپ دی بد دعا تے خدا دے درمیان پردہ ہی کوئی نہیں نوجوانوں ایک دن رسول کریم علیہ السلام دی بارگاہ ایک نوجوان آیا انہیں عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں تہاڈی عدالت وچ ایک مقدمہ لے کے آیا میرا فیصلہ کرو رسول کریم علیہ السلام نے فرمایا جی بیٹا بولو کدی شکایت ہے کدے خلاف مقدمہ لے کے آئی انہیں عرض کی تھی حضور میں اپنے ابو دی شکایت کرنا ہے میرے آقا نے اس طرح بھی کیا کہ میں تیرا نو باپ دی شانہ سنان آیا سا ادب دسن آیا تے ان میری عدالت وچ باپ دی شکایت لے کے آ گئے پھر بھی عدالت انصاف والے نبی نے فرمایا بیٹا دسو کی شکایت انہیں عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں جوان ہو گیا میری شادی ہوگی میری بیوی بچے نے میں جڑی کمائی کر کے لے آنا میرا ابو میرے پیسے رکھ لیندے میری کمائی چو کچھ حصہ میری تنخواہ چو کچھ پیسے رکھ لیندے میں اپنی بیوی بچے پالاں کے باپ نو پالاں حضور نے فرمایا بیٹا تو کی چاہنا ہے انہیں عرض کی تھی میں چاہنا کہ میرے ابو نو بلا کے سمجھاؤ کہ میرے کو پیسے نہ مانگے کرے آج کل نوجواناں نو سوال پیدا ہوندا نا ذہن وچ کہ مائی کمائی میں کرنا تے رکھ ابو لیندے نے آئی سوال 1500 سال پہلے میرے نبی دی بارگاہ لے کے نوجوان آ گیا اج بھی نوجوان اپنی کمائی تے مان کر دینے تے کہندے نے کہ میں بڑا کمانا تے میرے ابو امی کیوں میرے نبی نے فرمایا آ جڑی کمائی تے تو مان تے ناز کرنا نا کہ میں بڑے کمانا حضور نے فرمایا کہ او جڑے تیرے گھر چ ضعیف تے بزرگ دو بیٹھے ہوندے نا امی ابو فرمایا نا بزرگاں دی وجہ تو رب تیری کمائی چ برکت ڈالدا ہے کمائی تیری چ برکت تیرے ماپیاں دی وجہ تو تے وڈیریاں دی وجہ تو ضعیفاں دی وجہ تو ہو رہی تو سمجھنا شاید میری کمائی دی وجہ تو میری محنت نہ میں ہمیشہ ہر تقریر وچ گل کرنا اس واسطے کرنا کہ شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات مینوں 26 سال ہو گئے خطابت کردے 26 سال وچ میں پوری دنیا آخری نکر تک پھر کے آیا میری عادت ہے
میں جدو بھی کوئی عظمت والا بندہ ویکھا نا، کوئی بڑا اچھا نعت خان، کوئی خطیب، کوئی پیر، کوئی جج، کوئی وکیل، کوئی ڈاکٹر، کوئی وزیر، کوئی سیاستدان، کوئی بیوروکریٹ، کوئی بزنس مین، کوئی مرتبے والا بندہ ویکھا، میری عادت ہے منوں پوچھنا یہ مرتبہ کتھوں لیا گیا کہ شاید کوئی نویں گل مل جائے۔ میں پوچھنا ہے مرتبہ کتھوں لیا؟ میں ممبر رسول تے بیٹھا، میں یہ دعوے نہ گھر کر رہا، مینوں اج تک کسی بندے یہ نہیں آکھیا کہ آسی صاحب میں بڑی محنت کی، میں اپنی محنت کر کے پہنچیا۔ مینوں کسی نے نہیں کبھی آکھیا۔ مینوں 3 جواب ملے نے۔ میں جب بھی کسی عظمت والے نے پوچھا عظمت کتھوں لئی ہے، کسی نے آکھیا میری ماں دی دعا ہے، کسی آکھیا میرے باپ دی دعا ہے، تے کسی آکھیا میرے مرشد دی دعا ہے۔ عظمت جدو کوئی پہنچیا کسی دی دعا نال پہنچیا، تے جے میرے تے تیرے تو پہلے سارے دعا نال ہی پہنچے نے تے اسی کیویں دعا دے بغیر پہنچ سکتے ہیں؟ میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کرنا، سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم، جا اس دن زمانے چ تیری کنڈ کوئی نہ لا سکے گا۔ کرنا کی یہ کلیہ بس سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم لیا کر، زمانے چ اس دن تیری کنڈ کوئی نہ لا سکے گا، تیرے ورگا شہنشاہ کوئی نہ ہوئے گا اس دن۔ کون ہے والی صلی اللہ علیہ وسلم کو نوجوان نے سوال کیتا میرے ابو نو بلاؤ تے میرا مسئلہ حل کرو۔ نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ کون ہے دے ابو نو جان دے؟ ایک نوجوان صحابی اٹھ کے کھلو گے عرض کی تھی یا رسول اللہ میں جاننا مدینے تو دور انہ دا گاؤں ہے تے انہ دے وڈیرے جے بابا جی نے، میں جاننا۔ فرمایا بابا جی نو بلا کے لے آؤ۔ اس صحابی گئے تھے جا کے پینڈے جو بابے دا دروازہ کھڑکایا تھے، ایک بابا باہر آیا جنہا لاٹھی ٹیک دے، کمر چھکیے، پسینہ پہ وگ دے۔ تے بابا جی آکے کہنے لگے آن والے تو کون ہے کدھر آئے ہیں؟ تے انہیں آکھیا بابا جی تو انہوں مدینے کملی والے پہ بلا دے رہے ہیں۔ تو سا سبحان اللہ نہیں آکھی، تو سا میرے جملے دی قدر نہیں کی تھی۔ اے جڑے عمرے تے جا رہے ہیں نا لوگ مبارکہ دے رہے تھے جنہ دی حاجت کی درخواستہ منظور ہوئیں، وہ سارے بڑے ناز نہ دستے ہیں کہ میں نے کملی والے بلائے۔ وہ 1500 سال بعد جڑا عمرے تے حاجت جائے انہوں کملی والے بلائے، انہوں چاہ چڑھ جانا کہ جیدہ دروازہ کھڑکا کے کوئی آکھے چل کملی والے مدینے پہ بلا دے رہے ہیں، انہوں کنے کو چاہ چڑھے ہوں گے۔ وہ بابا جی رون لگ پہ تھے، روندے روندے پاؤندے پیری مدینے والی ٹور پہ، نالے لاٹھی ٹیک دے آ رہے تھے، نالے ٹور دے آ رہے تھے، نالے رو رو کے لوگن واکھن لوگو جنہوں رب خدا عرشاں تے بلا کے ملدا جی انہیں منوں مدینے بلایا جے، منوں عرشاں تے پرونے بلائے۔ بابا ٹوریا ٹوریا مدینہ دی گلیاں چاہ گیا، اساں ویکھے سجناں دے گلیاں محلے، ولی غوث بیٹھے نے رامان نو ملے، فرشتے بھی چھک جھک کے ویکھن او تھلے، پیادہ ہے دیس بس بلے بلے، او پیادہ دیس بس بلے بلے۔ بابا مدینہ دی گلیاں میں ٹردا ٹردا مسجد نبی دے دروازے چایا تے چوکھٹ پکڑ کے کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ میرے نبی نے بلا لیا، قریب آیا تے بابا کہنے لگا بھلے بھاگ میرے تو سمیں نے بلائے۔ یا رسول اللہ غلام حاضر ہے، حکم فرماؤ میں نے کیوں بلائے؟ نبی کریم علیہ السلام نے اس نوجوان والے اشارہ کر کے فرمایا بابا اے نوجوان تیرا کی لگ دے؟ تھوتھی اقلان دے نوجوانوں ہن ذرا دل تے ہاتھ رکھ کے میری گل سنو۔ میرے نبی فرمایا اے نوجوان تیرا کی لگ دے؟ بابے نے پتر وال ویکھیا تے کہنے لگا کملی والیا اے میری جان ہے، اے میری جان ہے۔ نبی کریم نے فرمایا پھر آ جڑی تیری جان ہے نا انہیں اج تیری شکایت محمد دی عدالت وچ لگائی۔ بابے دی اکھاں چ چھم چھم اتھرو جویں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح تے دانے گردے نا انج بابے دے آنسو گرن لگ پے، بابا رون لگ پے۔ اج میرے نبی تے بابے دے درمیان ایک گل بات مکالمہ چل رہے تھے، اچانک جبریل آگے آ کے عرض کی یا رسول اللہ اللہ فرماندا ہے بابے دا مقدمہ بعد چ سنو فیصلہ بعد وچ کرنا۔ اے بابے نے جدو گاؤں پنڈ تواڈا پیغام گھر ملیا نا کہ حضور بلا رہے نے، بابا پنڈو ٹریا تے راہ وچ آوندیاں آوندیاں انہیں اپنے پتر دے غم وچ ایک مرثیہ لکھیا ہے، ایک نوحہ لکھیا ہے، ایک دکھڑا لکھیا ہے عربی دے شعر۔ اس بابے نو کو عربی دے شعر سنا، او دکھ
دوہرا سنا جڑا گھروں لے کے مدینے تک آندے پڑے نبی کریم علیہ السلام نے فرمایا بابا جی سنیا تو اپنے پتر دے کام وچ کوئی عربی دے شعر پڑھے نے ذرا شعر تے سناؤ بابا رو کے کہنے لگا تو واقعی سچا نبی فرما کیوں کہنے لگا کملی والے اور شعر تے میرے کنا نے بھی نہیں سنے اور دکھڑے تے میں دل کی پڑھے تینوں انہوں دی بھی خبر ہوگی میرے کریم نے فرمایا بابا جو میں نے دکھڑے سنا جڑے پتر دے دکھڑے دل چ رکھے اس بابے نے ہن کملی والے دی بارگاہ چ کچھ عربی دے شعر پڑھے میں انہاں شعراں دا مفہوم تانوں پنجابی چ سنان لگا ذرا دل دے کاناں نال سنیو بابے نے عرض کی تھی کملی والے جدو جوان ہویا شادی ہو گئی اللہ دی بارگاہ چردا کردا رہیا یا اللہ مینوں پتر دے دے یا اللہ مینوں پتر دے دے ربی حب لی من الصالحین ربی لا تذرنی فردا وانت خیر الوارثین ربی حب لی من الصالحین ربی حب لی من لدنک ذریۃ طیبہ انک سمیع الدعاء میاں صاحب نے ترجمہ جب فرمایا اس ایک پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میں نبیاں بھی منگیا کر کر عذر بہانے اپنے ماں باپ نو جھڑکا مارنا بالیا تو تے اجے دنیا تے بھی نہیں سایا آیا جدو تیری ماں تے تیرا باپ تیرے لی دعاواں منگ دے رہے نہیں عرض کی تھی کملی والے شادی ہو گئی کعبے دے پردے پھڑ کے رات نو رو کے عرضہ کردا رہیا کعبے والے مینوں پتر دے دے ایک مینوں وارث دے دے پتر عطا کر دے میرے بڑے پیدا سہارا دے دے کملی والے ادھی رات ویلے اٹھ کے دعاواں کردا رہیا عرض کیتی سونیا تے رب نے مینوں پتر دے دتا جدو اے دنیا تے آیا پہلی بار اینو گودی چ چکیا ایدی پہلی بار صورت ویکھی میری جان بن گیا عرض کیتی کملی والے ساری ساری رات تے سرانے بیٹھے گزاردا رہیا اے روندا سی میں روندا سا اے ہسدا سی میں ہسدا سا اپنے لباں چ لقمے نکال کے میں تے لباں چ ڈالدا رہیا عرض کیتی کملی والے جدو او تے آدھی آوازاں کردا رہیا میں دی بولی سمجھ جاندا رہیا سنیا مکے تے مدینے دیا عرب دیا پہاڑیاں گواہ سارا سارا دن نو کندیاں تے چکے سیراں کراندا رہیا عرض کیتی کملی والی انہیں کدے بیمار ہو جانا ایدے مرن دے خوف نال میں جوندا ہی مر جاندا رہیا عرض کیتی کملی والی پھر ویلا بھی آ گیا ایدے وال کالے ہو گئے میرے چٹے ہو گئے ایدی کمر سیدھی ہو گئی میری کمر جھک گئی ایدے تے جوانی دی بہاریں آ گئی میرے تے بڑے پیدی خزاں آ گئی عرض کیتی کملی والی اجیٹا بڑھائی ہو گئی ہے میری شکایتاں میرے نبی نو کردا ہے بابا روئی جاندہ نالے عرضہ کردہ کملی والی دسو میرا پتر کی شکایت لے کے آیا ہے فرمایا بابا تیرا پتر کہندا ہے نہ جوان ہو گیا بیوی بچے والا میرے ابو نو منع کرو میرے کھلوں پیسے نہ منگیا کرے بابے دیاں چیخاں نکل گئیاں عرض کردہ کملی والے اے میریاں کمائیاں کھا کے پلن والا اجے دیاں کمائیاں جو میرے حصے مک گئے نے عرض کردہ کملی والے میں دیاں کمائیاں کی کرنیاں نے نہ دے آپ اپنیاں کمائیاں ایدے تے لٹا دیتیاں عرض کردہ کملی والے میں سنیا مدینے والے نبی نے آکھے آئے جدوں بیٹیاں تے بہنا بوبے آ جان انہاں نو خالی نہ بھیجیا کرو عرض کیتی سونیا بیٹیاں ملن ہوندیاں نے بہنا ملن ہوندیاں نے کمان جوگا نہیں رہا ہاتھ کب دے نے کمر جھک گئی ہے
جدوں بیٹیاں ٹردیاں تے بہناں ٹردیاں نے خالی کیویں بھیج دیواں ساری زندگی بنڈدا رہیا کملی والے جدوں دھیاں ٹردیاں نے اے کولوں پیسے لے کے بیٹیاں نو دے دینا اے کولوں تھوڑے پیسے لے کے بہناں نو دے دینا بہناں تے بیٹیاں بویوں خالی نہیں بھیجیاں جاندیاں عرض کردا کملی والیا کہ تسی کہندے ہو اج تو بعد میں دے کولوں کچھ نہیں لواں گا بابا انی گل کر کے ٹر پیا میرے نبی بھی رو رہے صحابہ بھی ہوئی جا رہے کملی والے اٹھ کے اس نوجوان دے قریب گئے اُدھے سینے تے میرے نبی نے مکہ مارے آؤ مکہ مار کے میرے آقا بڑے غصے نال فرمایا سن محمد دی عدالت دا فیصلہ فرمایا انت بمالک ابی کا فرمایا باپ دیاں شکایتاں کرنا والیا محمد دا فیصلہ ہے جے میں تو پاپے دیں تیری کمائی بھی پاپے دی آئی میرا فیصلہ انت و مالک علی ابیک فرما جی میں تو بابے دے تیری کمائی بھی تیرے بابے دیئے مت کمائی تے ناز کری فرما تو تے آپ بابے دا حصہ ہے تو بابے دے حصے کیوں نکال لیں ساری کمائی تلی تے رکھ وہ جن نے اپنی کمائی تے تینوں پالے انہیں تیری کمائی کی کرنی وہ تیری کمائی نہیں لینا چاہتے وہ دل خوش کرنا چاہتے نے کہ پتر بادب ہے پتر ادب والا ہے پتر نو حلال کھلایا تے پتر نو پتہ ہے کہ میں اپنے باپ تے ماں دا احترام کی بھی کرنا ہے میری ملت دے نوجوانوں انہاں دے سویرے اٹھ کے قدماں تے ہتھاں دا بوسہ لیا کرو میں ممبر رسول تے قسم کھا کے کہنا تو ساری زندگی دی خدمتاں کرے باپ دے پسینے دے قطرے دا بدلہ ادا نہیں کر سکدا ماں دے دودھ دے قطرے دا بدلہ بھی ادا نہیں کر سکدا انہاں نال پیار کریا کرو انہاں نال محبت کریا کرو میں نے بڑیاں فرمائشاں نوجوانہ کر دیتیاں ابھی سناؤ جیڑی زیادہ فرمائش ہے یہ او حضرت دیا قلبی والے واقعے دی آئی ہے کہ او ضرور سنا کے جائیو سنا دے ماں جے سبحان اللہ خود سارے بندے تھوڑے بولے نہیں تے میں سنا دینا سی تھوڑا اور زور لگاؤ والا سبحان اللہ کے کملی والے آئے تے سارے رشتیاں دی پہچان ہوئی ماں دے قدمہ تھلے جنت آئی باپ جنت دا دروازہ بن گیا نیک بھی جنت دی ساتھی بن گئی بیٹیاں تے بہناں جنت دی راہداری تے ٹکٹاں بن گئیاں کدوں جدوں حضور آئے میرے نبی مدینے دی گلی چ جا رہے تے سونا جا نوجوان ملیا جدا نام ہے دہیا قلبی ایڈا سونا ہے کہ حضرت علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ وہ اپنے چہرے تے نقاب رکھدا سی کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے حضرت شیخ محقق فرماتے ہیں اتنا حسین سی کہ عورتاں دروازے پیچھے چھپ کے ادھر رستہ اڑیک دیاں سن کے کدو گزرے تے ویکھ لئیے تھوتیاں کلام والے کنا کو سونا ہوئے گا جڑا کملی والے نو سونا لگا ہوئے گا میرے نبی رات نو سجدے چ دعا کی تھی اللہم ارزق الاسلام دحیت قلبی عرض کی تھی یا اللہ ایڈا سونا کہ در دوزخ چ نہ سڑ جائے اینو میری غلامی عطا کر مینوں جنت دا وارث بنا دے وان رات دعا کی تھی صبح دائی قلبی روندہ ہی آگے آکے عرض کی تھی یا سید عالم صلی اللہ علیہ وسلم اے مدینہ دے قریب میرا گاؤں ہے میں 700 افراد قبیلے دا سردار ہاں میں کلمہ پڑھ لیا تے سمجھ لو 700 لوگوں نے کلمہ پڑھ گئے میں نے اللہ دا پیغام سناؤ نبی کریم علیہ السلام نے اللہ دی وحدانیت اپنی ختمی نبوت دا اعلان سنایا عرض کی تھی سونا کلمہ تے پڑھ لواں پر گناہ بڑے کیتے تیرے رب نے معاف نہیں کرنا فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ ہے جڑا میرا ہو جائے رب انہوں کچھ نہیں کہندا رب دا گناہگار جے کر لے نبی نو یاد رحمت کبے حضور دی آ میں چھڑا لواں فرمایا تو میرا ہو جا بس پھر تینوں رب کچھ انہیں کلمہ پڑھے مسلمان ہو گئے پھر رو رہے فرمایا کیوں رونا ہے عرض کی تھی ایک گناہ یاد ہے توڑے رب نے او نہیں معاف کرنا فرمایا او بھی سنا کیا لگا سید عالم صلی اللہ علیہ وسلم میں جس قبیلے دا سردارہ اسی پتر پال لینے آتے بیٹیاں زندہ ہی دفن کر دینے میں اپنے قبیلے دیاں 70 بچیاں زندہ دفن کر کے آیا میرے آقا زاروں کے تار رو پہ نوجوانوں آج بھی ساڑھے معاشرے چ کچھ ایسے لوگ نے کہ کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں ہونا تے کہندے نے بڑا افسوس ہوا ہے تواڈے گھر پھر بیٹی پیدا ہو گئی
بیٹی دے آن تے افسوس کرنے والے تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی تے فرشتے مبارکہ دین آئے سن. چند دن قبل میرے کو ایک بچی بیٹی نو دم کرانے واسطے آئی تے وہ رو رہی. میں پوچھا بیٹا کیوں رونی؟ کہنے لگے اسی صاحب اب بچی میرے گھر پیدا ہوئی تے میرے شوہر نے مجھے طلاق دے دی کہ بیٹی کیوں پیدا ہوئی. یعنی کہ آج بھی اتنے ظالم لوگ ہیں. عرض کی تھی یا رسول اللہ سی پتر پال لینے اب بیٹیاں دفن کرنے میں 70 بچیاں دفن کی. میرے کریم آقا بھی رون لگ پہ. جبریل آکے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی نہ رو تے اللہ فرما دے نو کہتے ہو پچھلے گناہاں دی معافی تے آئندہ نہ کرے. معافی مل گئی پھر رو رے. فرما ہن کیوں رونا ہے؟ عرض کی تھی اجے بھی ایک گناہ یاد ہے تواڈے رب نے او نہیں معاف کرنا. فرما او بھی سناؤ. عرض کی تھی یا رسول اللہ میں ہندوستان تجارت لے جا رہا گھر بچ بیوی دے کہہ کے گیا جب پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے. یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد میں گھر آیا تے آ کے دروازہ کھڑکایا تے چھوٹی جی بچی دروازہ کھولیا. میں پوچھا تو کون ہے؟ بیٹیاں نو پیوان تے بڑے مان ہوندے نے. عید آن والی ہے تسا اپنے گھر چ آج ہی تجربہ کر کے ویکھو بچی چھوٹی ہوگی یا جوان ہوگی عید دے کپڑے لینے ہون تے بھائی نو نہیں آکھے گی بھائی جی مینوں کپڑے لے دو. بڈھے باپ نو آکھے گی ابو جی کپڑے لے دو. کیونکہ تیاں نو پتہ ہوندا ویر انکار کر بھی لین باپ تیاں نو نہ تے نہیں کر دے. تیاں مان باپ ہو گئے. کو بھائی اپنی بہن نو چھڑک مارے تے بہن روندی روندی باپ دی گودی چ جا بیٹھے نا تے پیو کہندا نہ چھڑکا مارو تہاڈا کچھ نہیں کھندی جدا پیو اجے جوندا ہے. اس ویلے دیاں دل چ کہندی ربا میرا باپ جوندا ہے. جاؤ کسی یتیم کو پوچھو باپ کی ہوندا ہے. اج انہاں پتراں کو پوچھو جنہاں دا باپ ٹر گیا. پتر باپ دی انگلی پکڑ کے بازار چ گزر جائے تو بچے نو انج لگدا جویں سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ میرا ابو میرے نال ہے. کو بچے نو جھڑک مارے تے بچہ کہندا میں اپنے ابو نو دساں گا کیونکہ انہوں باپ تے مانا ہوندا ہے. تے جدا باپ ہی ٹر جائے اس زمانے دی جھڑکاں کھا کے چپ کر جاندے انہاں نوں پتہ ہوندا میں کینوں دساں میرا باپ ہی کوئی نہیں. باپ دا بڑا مان ہوتا ہے. انسان اپنے نام نال باپ دا نام لکھ لوے نا تے ناز ہوندا کہ میں اپنے ابو دا نام اپنے نام نال لکھیا ہے. عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو بچی نے پوچھا تو کون ہے تے بچی اپنا نام نہیں دسیا. کہنے لگی آن والے میں اپنے ابو دی بیٹی ہوں. میں اپنے بابا دی بیٹی ہوں. میں سے گھر دے مالک دی بیٹی ہوں. عرض کی تھی سونیا میرے لباں چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں ہوں. میں سے گھر دا مالک ہوں. عرض کی تھی کملی والے نہ آکھیا بچی نے میریاں لتاں نو جفا مار لے آؤ. رو کے کہن لگی بابا کتھے ٹر گیا سیں میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تینوں باجاں مار دی رہی ہوں. عرض کی تھی کملی والے بچی نو دھکا ماریا اپنی بیوی نو پوچھے کون ہے. اودی ماں نے ہاتھ جوڑ لے کہن لگی دایا ماری نا تیری بیٹی بھی اپنی ماں دی جوان ہے. عرض کی تھی سونیا بچی دی صورت میرے نال مل دی ہے. انی پیاری بچی میرے خون نے کھولا مارے آؤ. دل کی تا بیٹی نو سینے نہ لگا لواں. پھر خیال آیا لوگاں اکھنا ہے ساڈیاں دفن کردا رہیا ہے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی. میں اپنی بیوی نو اگے نو تیار کر دفن کرے آواں. کوئی مینوں بیٹی دا باپ نہ آکھے. عرض کیتی سونیا دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا مری نا ایدی ماں مر جائے گی بڑے چاواں نال پال دی رہی ہاں. عرض کیتی سونیا بی بی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل ول جا رہے ہوں. او بیٹی راج میرا منہ چمدی ہے مینوں پیار کر دی ہے نالے کہندی ہے بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تیریاں اڈیکاں کردی رہی ہوں
بازار چ گزردیاں کہن لگی بابا آ گیا ہے میرے جوڑے لے کے نہیں آیا آجا بازار مینوں جوڑے لے دے بابا کھلونے لے دے کدے نان کے نہیں گئی آجا نان کے چلنے عرض کی سونیا بچی نو میرے آمد چاؤ چڑھنے میں بچی نال بول دئی نہیں کملی وال جنگل آیا بچی نو دھوپے بٹھا کے دی قبر کھود رہا او بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دیے مینوں پانی پلاندی ہے نالے کہندی ہے بابا چھاویں آ جا بڑے سالاں دا تھکیا آیا ہے آجا گھر چلنے عرض کی سونیا ترسنا آیا بچی قریب آئی مانو قبر جو دھکا مارے بچی دیاں چیخیں نکل گئیاں میں مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا مرینا میں تے تیریاں رواں ویخ دی رہیاں اے بابا مرینا میں تیریاں رواں ویخ دی رہیاں اے بابا مرینا یہ میری صورت چھکیلیں لگی کدے سامنے نہیں آواگی اے بابا مرینا میں جوڑے بھی نہیں وگدی بابا مرینا میں کھلونے نہیں وگدی بابا مرینا میں نان کے بھی نہیں جاندی عرض کی تھی کملی والے آؤ او بابا بابا کہتی رہی میں نے ترسن آیا مٹی پاندہ رہے آؤ اج بھی رات نو لیٹنا کرنا چودیاں بابا بابا دیاں بازائیں ہوتیاں نے سنیا راتاں دی نیند مک گئی ہے دنہ دے آرام ختم ہو گئے سونے انہیں نکے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا یہ بھی نہیں کہندی مرینا تیری بیٹیاں مار جاؤ پر جاتی وار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونیا ترسنا آیا میں مٹی پاندہ رہے انہیں آؤ سماؤن بل بیٹھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں رہ گیاں کہن لگی ربا میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آؤ کہ بیٹیاں نو سینے نال لانا ہے کہن لگی آؤ نوالے آؤ بے ذرا جلدی آ جا دھیاں مر چلیاں نی عرض کی تھی سونیا بچی دفنے ہو گئی میرے آقا اینا گئے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے میرے آقا نے فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی محمدیوں دی کہیں کر دی ٹر گئی فرمایا ایک باری پھر سنا تین باری گل سنی رسول کریم نے رو کے فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کر دے میرے آقا فرمایا جنہوں رب دو بیٹیاں دے وے ایک حدیث چ فرمایا تین بیٹیاں دے وے ایک حدیث چ فرمایا جنہوں رب دو بہناں دے وے فرمایا جی تے بہناں تے بیٹیاں دی ذمہ داری آ جائے میری سنت سمجھ کے بیٹی نو تے بہن نو پال کے جوان کر کے شادی کرے فرمایا جنت وچ میرا اتنا قریب ہوے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی حضور علیہ السلام آئے تے بیٹیاں تے بہناں دی عزت احترام تے ماما تے باپ دی عزت احترام دا پتہ چلیا آخر تے کاری صاحب کہہ رہے کہ انہاں دے بھائی کو اجازت ہے وہ کہندے نے کہ امام علی مقام دی بارگاہ وچ میں قصیدہ پڑھیا سی وہ کہن لگے کہ او دے دو شعر سنا دو جے تسی جاگ دیو تے میں سنا دینا جی کردہ دردانو دنیا تے کھلار دیواں جی کردہ دردانو دنیا تے کھلار دیاں شبیر تیرے کم تو
ਦੁਨੀਆ ਦੇ ਵਾਰ ਦਿਆਂ ਸ਼ਬੀਰ ਤੇਰੇ ਗਮ ਤੂੰ ਗਮ ਦੁਨੀਆ ਦੇ ਵਾਰ ਦਿਆਂ ਸ਼ਬੀਰ ਦੇ ਲੋਲੋ ਵਿੱਚ ਛੁਰੀਆਂ ਸਨ ਚੱਲਦੀਆਂ ਸ਼ਬੀਰ ਦੇ ਲੋਲੋ ਤੇ ਛੁਰੀਆਂ ਸਨ ਚੱਲਦੀਆਂ ਕਰ ਜ਼ਹਰਾ ਦੇ ਵਸਦੇ ਨੂੰ ਹੱਥੀਂ ਜੰਦਰੇ ਮਾਰ ਦਿਆਂ ਕਰ ਜ਼ਹਰਾ ਤੇ ਵਸਦੇ ਨੂੰ ਹੱਥੀਂ ਜੰਦਰੇ ਮਾਰ ਦਿਆਂ رب جان کی سید دی ہم شیر تے برت گیاں رب جان کی سید دی ہم شیر تے برت گیاں ویر دا پاجھولی زلفان سوار دیاں شبیر تیرے